عبادت دا مرکز نبی خدا دی نبوت دا مرکز علی خدا دی ولایت دا مرکز حسین خدا دی محبت دا مرکز اگر حسین لاوے تے نبی آکھے میں ساتھ جاواں سنتے جا وحد دے دا تسبیح پڑھی سبحان ربی جلالہ مدا اصحاب سان چایا ہوئے اصحاب ریتن علی المرتضی دو علی المرتضی انتظاری جے محمد سان چاوے محمد انتظاری جے خدا دا حکم آوے وہ خدا انتظاری جے جو حسین دا ارادہ کیا ہے کہ تک نام دی پوچھتے بند ہے شیعہ حسین میں پوچھتا حسین بیٹھے نام دی کٹ دے پوچھتے بیٹھے مہاجرین سچ ہے یہ نچانے وہ حسین بیٹھے توجہ ہے نا کون بیٹھے حسین بیٹھے وقت صادق ہے اصحاب سچ ہے کون بیٹھے وہ حسین بیٹھے وقت صادق ہے اصحاب انصار سچ ہے کون بیٹھے حسین بیٹھے وقت صادق ہے علی المرتضی لکھ ہے نبی کی پوچھتے حسین بیٹھے سب وقت رکھے نبی انتظار یہ خدا دا حکم آوے میں تو کر پوچھتا جتنی دیر بہت دیر کا سن دیر دوا نبی تسبیح پڑھدا رہی ہے انصار ہی ساتھ چہندے رہے اصحاب ہی ساتھ چہندے رہے مہاجرین ہی ساتھ چہندے رہے علی بھی لیتا رہی ہے میں کل ایسا کہیں کتاب بھی چھے نماز باطل تھی ہوئے حسین دی بھائی فضیلت سنائی نہ چاہیے فضیلت وجہ ہے نا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ
حسین دی مومن میں روزانہ ہی بسم اللہ تے میں پڑھا جا کر